اگر اللہ نے ایک کوئی بیٹا دیتا ہے تے حافظ قرآن بنا جا، اوے کل نو تیری قبر تے تیرے واسطے دعا کرن واسطے انہیں جوگا دے ہوئے گا، کل نو تیرا جنازہ پڑھان واسطے تے تیرا پتر ہوئے گا نا۔ میں یہ نہیں کہندا کائنات دے لوگو اپنے بیٹے نو ڈاکٹر نہ بنا، میں یہ نہیں کہندا اپنے بیٹے نو انجینئر نہ بنا، میں یہ نہیں کہندا اپنے بیٹے نو پی ایچ ڈی نہ کروا، میں یہ نہیں کہندا اے گناہگار طالب علم تواڈے سامنے کھڑا ہے اپنے بیٹے نو ایم اے تے پی ایچ ڈی نہ کروا، ہاں ہاں بے شک کروا، اے دنیا داری ہے، ان دے اندر کھانا بھی ہے، پیٹ بھی تے پالنا ہے نا، ان دے واسطے پھر روزی بھی تے کمانی ہے، کچھ کرنا تے ہے نا۔ میں انہاں گلاں تو نہیں روکیا، میں یہ کہنا وا اپنے بیٹے نو قرآن بھی تے پڑھانا، اپنے بیٹے نو بخاری بھی تے پڑھانا، اپنے بیٹے نو مسلم بھی تے پڑھانا، اپنے بیٹے نو سیاستہ بھی تے پڑھانا، اور جیڑی تینو کل نو فائدہ بھی دے گی، اس زمین تے بھی فائدہ ہوئے گا، اور کل آخرت دے اندر بھی انہاں دا فائدہ ہوئے گا۔ بنانا اپنے بچوں نو حافظ قرآن، اس دنیا تو جیڑی چیز کام آن والی ہے او قرآن پاک ہی ہے، اے تہاڈے نیک اعمال نے جڑے کل قیامت نو کم آن گے، اے قرآن پاک کل حافظ قرآن دی بھی سفارش کرے گا۔ انہاں دے عزیز و اقارب دوست احباب رشتہ دار جنت جہنم واجب ہو گئی، انہاں واسطے بھی قرآن سفارش کرے گا۔ اے حافظ قرآن 10 افراد نو جنت دے اندر لے کے جائے گا، ایک حافظ قرآن دا اینا مقام عزت شان ہے۔